بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ خوبصورت اکٹھ پنجابی یونین تے پنجابی زبان دے کلھے اخبار روزوار بھلیکھا دے پربندھ ہیٹھ منعقد ہو رہیا اے۔ اکٹھ وچ پنجاب دے ہر مکتبۂ فکر دے لوک موجود نیں، جنہاں دا میں مشکور تے ممنون ہاں کہ اوہناں ساڈی دعوت تے تشریف لیاؤن دا فیصلہ کیتا۔ اج دے اس پروگرام دے انعقاد دا مقصد ملک دے معروف کالم نگار، دانشور، سکالر تے دلیر صحافی جناب ڈاکٹر محمد اعظم نیازی نوں خراج تحسین پیش کرنا اے، جنہاں نوں حکومت پاکستان نے اس سال ستارۂ امتیاز توں نوازیا اے۔ ڈاکٹر اجمل نیازی نوں ستارۂ امتیاز ملن تے اسی حکومت پاکستان دے مشکور تے ممنون ہاں کہ اوہناں اک ایسی شخصیت نوں ایوارڈ پیش کیتا جیہڑا حقیقتاً اس ایوارڈ دا مستحق سی۔ بلکہ میں تے ایہہ وی کہنا چاہواں گا کہ حکومتی سطح تے ایوارڈاں دی تقسیم وچ ہمیشہ ہی اپنی پسند تے ناپسند دا خیال رکھیا جاندا اے تے اوہناں لوکاں دے ناں ہی اس فہرست تے شامل کیتے جاندے نیں جیہڑے حکومتی پالیسیاں دی تائید کردے نیں۔ پر اس وار ایہہ ہنہونی ہو گئی اے کہ ستارۂ امتیاز دا ایوارڈ اک سچے تے کھرے صحافی نوں دتا گیا اے، جیہڑا حکومتی پالیسیاں تے تنقید کردا اے۔ سو اج اسی اس اکٹھ وچ اس حکومتی اقدام دی نہ صرف سراہنا کراں گے، بلکہ ڈاکٹر اجمل نیازی دی خدمات دا ذکر کراں گے۔ اج دی اس تقریب پذیرائی دی صدارت پنجاب دے اک سپتر، وفاقی وزیر قانون جناب ڈاکٹر بابر اعوان کر رہے نیں۔ میں مشکور ہاں ڈاکٹر بابر اعوان ہوراں دا کہ اوہ اپنی گوناگوں مصروفیات چوں وقت کڈھ کے ساڈے کول تشریف لیائے۔ تقریب وچ پیپلز پارٹی دے سینئر رہنما جناب ملک مشتاق اعوان، پنجاب اسمبلی وچ پیپلز پارٹی دے قائد حزب اختلاف جناب راجہ ریاض احمد، ساڈے دوست زکریا بٹ، محترم رضا محمود خرسند، جناب فرحت عباس شاہ، جناب ڈاکٹر پروفیسر جاوید اکرم ملک تے محترمہ آمنہ الفت سمیت فرخ سہیل گوئندی تے ڈاکٹر شبیر حسن صاحب وی موجود نیں اور اوہ ساڈی اس تقریب وچ بطور اچیچے پروہنے تشریف رکھدے نیں۔ ایہدے علاوہ اس تقریب وچ اجمل نیازی صاحب نوں خراج تحسین پیش کرن لئی الطاف حسین قریشی، افتخار مجاز، صوفیہ بیدار بخت بٹ تے معروف ڈرامہ نگار تے کہانی کار جناب حسین شاد صاحب وی موجود نیں۔ ہال وچ موجود اپنے تمام پروہنیاں دا میں مشکور تے ممنون ہاں، جنہاں تقریب وچ آ کے ساڈا مان ودھایا۔ میں ایہہ کہنا وی ضروری سمجھنا واں کہ ڈاکٹر اجمل نیازی نوں حکومت پاکستان نے ایوارڈ پیش کر کے ایوارڈ دی اہمیت وچ اضافہ کیتا اے۔ اجمل نیازی بارے اک نظم پڑھن واسطے راجہ نیر ہوراں نوں تشریف لیاؤن، اجمل نیازی بارے اپنی نظم پڑھن۔ راجہ نیر۔ کدے کسے نال رنج نہیں ہوندا، سب نال رہندا راضی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، اجمل خان نیازی۔ سچائی دا علم بردار اے، سچا شاعر، کالم کار اے، ادب قبیلے دا سردار اے۔ یارو ایہہ یاراں دا یار اے، حال وی اونا ہی ستھرا ایہدا جنا چنگا ماضی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، ڈاکٹر اجمل نیازی۔ تے سچی گل کرنوں نہیں ڈردا، کدے وی کیتا قول نہیں ہردا، کسے مفاد تے اکھ نہیں دھردا۔ سچ کہنا تے فیر کی پردہ، ایہدا عمل شہادت دیوے، ایہہ کردار دا غازی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، ڈاکٹر اجمل نیازی۔ دکھ دکھیاں دا ونڈن والا، کردا نھیریاں وچ اجالا، ایہہ ہے دانشمند نرالا۔ ایہدا اکو اک حوالہ، جتھے وی ایہہ قدم ٹکاوے، جت لیندا ہر بازی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، ڈاکٹر اجمل نیازی۔ جھوٹھ نوں لاوے رگڑی ویکھو، سوچ ظلم دی جکڑی ویکھو، ہر گل کردا تگڑی ویکھو، غور دے نال جے پگڑی ویکھو، ڈارک براؤن رنگ چوں چمکے تھوڑا جیہا پیازی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، ڈاکٹر اجمل نیازی۔ اکھراں دے جد پھل کھڑاوے، نویں نویں مہنے پہناوے، دم دم پریم دی جوت جگاوے، ساہ ساہ بوٹی مشک مچاوے، نیر، فرحت، شاد، مدثر بن جاندے ہمرازی۔ ڈاڈھے حوصلے والا بندہ، ڈاکٹر اجمل نیازی۔ پاکستان ٹی وی دے بہت سینئر افسر، ادب دی دنیا دا اک بہت وڈا ناں، سینئر پروڈیوسر جناب افتخار مجاز ہوراں نوں، اوہ تشریف لیاؤن تے اجمل نیازی ہوراں بارے اپنے وچار ساڈے نال سانجھے کرن۔ جناب افتخار مجاز۔ کمرے میں اس نے چھپ کے جلائے تھے میرے خط، پھر راکھ سارے شہر میں کیسے بکھر گئی۔ 1970 دی دہائی چ پنجاب یونیورسٹی چ اور جیہڑے عام طور تے کالجاں وچ بین الکلیاتی مباحثے ہوندے سن، اوتھے اک واری اک مباحثہ ہویا جیہدا موضوع سی کہ جنت وچ اک سیٹ خالی اے، تن امیدوار نیں۔ جنرل دے وچ اک سیٹ خالی اے، تن امیدوار نیں اور امیدوار وچ اک مرزا غالب اے، اک اداکار رنگیلا اے تے اک ہیل اے۔ تے اوہدے حق چ ظاہر تساں اپنے اپنے انداز چ گل کرنی سی۔ مختلف لوک آندے رہے، کسے نے غالب دے حق چ گل کیتی، ظاہر اے رنگیلے دے حق چ وی گل ہوئی، لیکن انعام جیہڑا سی اوہ ہیل والے پاسے گیا۔ اوہدا سبب کی سی کہ اوہ نوجوان جیہڑا، جیہنے ہیل دے حق چ آ گل کیتی، اوہ آیا، اوہنے بڑے خوبصورت ترنم وچ ہیل دے حسن دے بارے چ بہت خوبصورت شعر پیش کیتے اور بڑے اچھے ترنم شعر پیش کیتے۔ ظاہر اے اک سکتہ طاری ہو گیا محفل تے۔ اوہنے پچھیا بعد ازاں کہ دوستو، ایہہ دسو، کیا اینا سوہنا حسن جیہڑا اے، ایہہ دوزخ سڑن دے قابل اے؟ سارے نے کہیا نہیں۔ کہ دوستو، ایہہ دسو کہ ڈاکٹر اجمل یعنی جیسا پیارا انسان ساڈے ساریاں دے دوست داد دا مستحق اے کہ نہیں؟ اجمل نیازی بہت خوبصورت انسان، بہت محبت کرن والا انسان۔ افتخار مجاہد صاحب دی گفتگو دے دوران پنجاب پیپلز پارٹی دے پارلیمانی لیڈر راجہ ریاض صاحب تشریف لے آئے، اسی اوہناں نوں جی آیاں آکھدے ہاں۔ ملک مشتاق اعوان صاحب تشریف لے آئے، اسی اوہناں نوں جی آیاں۔ میں گزارش کراں گا محترمہ صوفیہ بیدار بخش بٹ، پنجابی دی بہت نامور شاعرہ۔ اج دی تقریب دے دولہا جناب ڈاکٹر اجمل نیازی ہوراں، جدوں میں ایہناں دا فیلڈ چ آ کے ایہناں دا رویہ دیکھیا، ایہناں دا طور طریقہ دیکھیا، تے میں سوچیا کہ کہیا جاندا اے کہ ہر کامیاب مرد دے پچھے اک زنانی دا ہتھ ہوندا اے، تے اوہ مرد بڑا خوش قسمت ہوندا اے جس دے پچھے دو زنانیاں دا ہتھ ہوئے۔ ایہدے نال مراد تسی دوجی نہ لینا۔ ایہناں دے پچھے ایہناں دی والدہ دا مضبوط ہتھ اے۔ میں اوہناں دے گھر جا کے دیکھیا، میں اوہناں دے گھر دا ماحول دیکھیا۔ اوہ اک پٹھان دا گھر اے، اک ایسے میزبان دا گھر اے جتھے تہانوں ہمیشہ پناہواں ملدیاں نیں، محسوس ہوندیاں۔ تسی کسے تنگی چ، تکلیف چ، ترشی چ، تسی اوتھے چلے جاندے او، اپنا مسئلہ اٹھا کے چلے جاندے او۔ ڈاکٹر اجمل نیازی اوہناں پیراں دے اتے تہاڈے نال اٹھ کے، تہاڈے شانہ بشانہ اس طرح اٹھ کے کھڑے ہو جاندے نیں۔ اور تھانہ ہوئے، ولسن دی پرسوں چوتھ مثال دتی کہ رات نوں اوہ اک ساڈی کرسچن کمیونٹی دے نوجوان ہیگے نیں، اوہ پکڑے گئے۔ تے ڈاکٹر صاحب اوہناں دی خاطر اوسے طرح پیراں جتی پائی، اوسے طرح جا کے تھانے جا کے ایہناں نے کہیا کہ فوری طور تے ایہنوں چھڈ دیو، نہیں تے مینوں وی رات اتھے۔ ایہہ ایہناں دی دوستی دا عالم اے۔ مدثر بٹ ہوری، فرحت عباس شاہ، ڈاکٹر اجمل نیازی، ایہہ اس دور دے اوہ سوہنے، نویکلے تے سچے انسان نیں، جنہاں نے اپنے حصے دا نہ صرف نقصان اٹھایا اے، تکلیفاں اٹھائیاں نیں، لیکن اپنی دستار نوں کدی نیواں نہیں ہون دتا۔ اج میں بڑے مان تے بڑے فخر نال ایہہ کہنی آں کہ ڈاکٹر اجمل نیازی دے سر تے دھری دستار ساڈے سارے کالم نگاراں دی، ساڈے سارے رائٹراں دے سراں تے دھری ہوئی دستار۔ میں گزارش کراں گا ممتاز ماہر تعلیم، رائٹر، شاعر جناب ڈاکٹر شبیہ الحسن ہوراں اگے کہ اوہ تشریف لیاؤن تے ڈاکٹر اجمل نیازی ہوراں بارے گل بات کرن۔ ڈاکٹر شبیہ الحسن۔ کچھ لوگ ایسے ہیں جو تاج و تخت کو ٹھوکر مار کے اپنی پھٹی پرانی چادر پر فخر کرتے ہوئے محسوس ہوتے ہیں۔ اور اگر میری بات واضح نہیں ہو رہی تو آئیے، یہاں سے 4 کلومیٹر کے فاصلے پہ شہر لاہور میں ایک دریا بہہ رہا ہے، اس کا نام ہے راوی۔ اس راوی کے ایک کنارے پر ایک فرد لیٹا ہوا ہے، بادشاہ، ایسا بادشاہ جو پورے ہندوستان کی تقدیر بنانے اور بگاڑنے والا، جس کے ابروؤں کے اشارے پہ زندگی اور موت کے فیصلے ہوا کرتے تھے۔ آپ سب سمجھ رہے ہیں کہ اس کا نام جہانگیر ہے۔ دریا کے اس کنارے پر لیٹنے والا جب دنیا سے گیا ہے تو اس کے بعد آج کیفیت یہ ہے کہ وہاں پر جیسے جیسے سورج غروب ہوتا ہے، ویسے ویسے تاریکی بڑھ جاتی ہے۔ وہاں پر انسان نہیں، نہ چراغ جلانے والا، نہ وہاں پھول چڑھانے والا۔ عزیزو، سر پر تاج جب تک تھا تو زندگی اور موت کے فیصلے آنکھوں کے اشارے سے ہوتے تھے، لیکن اسی راوی کے تھوڑا سا اس طرف آ جائیے، ایک اور شخص لیٹا ہوا ہے۔ اس شخص کا نام سید علی ہجویر ہے۔ نہ سر کے اوپر تاج ہے، نہ اس کے سر کے اوپر تاج تھا، نہ جاہ و اقتدار تھا، نہ مال و منال تھا۔ جائیے تو ہزاروں افراد، دوپہر میں جائیے تو ہزاروں افراد، رات میں جائیے تو ہزاروں افراد۔ کہتے ہیں کہ سورج کہیں غروب ہوتا ہوگا، لیکن داتا دربار میں میں نے سورج کو غروب ہوتے نہیں دیکھا۔ عزیزو، بس جملہ یہ ہدیہ کرنا چاہ رہا ہوں اجمل نیازی کو کہ وہ اور لوگ ہوتے ہیں جو جاہ و جلال کو چاہتے ہیں، یہ وہ مرد قلندر ہے جس نے جاہ و اقتدار کی خواہش ہی نہیں کی، اپنے پھٹے پرانے کپڑوں کے اوپر فخر کیا، اپنی پھٹی پرانی چادر کے اوپر فخر کیا اور فخر کر کے ساری دنیا کو ایک پیغام دیا کہ جو لوگ اقتدار کے ذریعے سے حکمران ہوتے ہیں، وہ جسموں کو فتح کرتے ہیں، اور جو لوگ پھٹی پرانی چادر سے عظمت حاصل کرتے ہیں، وہ روحوں کو فتح کرتے ہیں۔ مجید امجد کا یہ شعر اجمل نیازی صاحب کی خدمت میں پیش کر رہا ہوں۔ تیرے فرق ناز پہ تاج ہے، میرے دوش غم پہ گلیم ہے، تیری داستاں بھی عظیم ہے، میری داستاں بھی عظیم ہے۔ گزارش کراں گا جناب حسین شاد ہوراں نوں، جیہڑے پنجابی دے کہانی کار نیں، ڈرامہ نویس نیں اور بہت سینئر پنجابی دے کامے نیں۔ جناب حسین شاد صاحب تشریف لیاؤ تے ساڈے نال اپنے وچار سانجھے کرن۔ جناب حسین شاد۔ میں ایہہ گزارش کر لواں کہ مدثر اقبال بٹ واحد بندہ آ جیہنے شاماں منان the record قائم کیتا۔ وڈیاں گلاں کرن والا شاعر، دانشور، نکیاں نکیاں گلاں توں خوش وی ہو جاندا۔ اوہنوں اک واری ہس کے ملو، اوہ 20 واری ہس کے تہانوں گلاں سناوے گا۔ اوہدی پگڑی، اوہدی داڑھی، اوہدیاں گلاں، سب کجھ سوہنا اے تے اوہ آپ وی سوہنیاں نوں پسند کردا اے۔ اوہ سوہنے ضروری نہیں نشیلیاں اکھاں تے چٹے رنگ والے ہون، اوہناں نوں صرف انسان ہونا چاہیدا۔ مٹھے، رسیلے، درد بھرے انسان، جنہاں دی روح سوہنی ہووے، دل دھرتی کشادہ، جتھے جذبے نچ کھلون، جتھے شعر اتردے رہن، جتھے رنگ ڈلدے رہن، جتھے محبت واجاں ماردی ہووے۔ انج دے ہی کجھ رانجھے تے ہیراں نیں جیہڑیاں اجمل نیازی ہوراں نوں پسند نیں۔ میں گلاں بارے کیوں کر رہیا؟ شاید اس لئی کہ توں وی ہر محفل وچ اوہدا ذکر ضرور کردا ایں۔ تیری وی خیر ہووے، تیرے اکھر وی جیوندے رہن، تیرے جذبیاں دا حسن وی قائم رہوے تے توں وی سدا دوستاں دے دلاں وچ اپنی پگ سمیت ہسدا وسدا رہویں۔ کھڑ کھڑ کردے شمعیاں کول پیر، پگ، سچی مچی عزت والی پگ، جیہنوں اللہ کرے کدی کوئی داغ نہ لگے۔ میں بلا تاخیر گزارش کراں گا فرحت عباس شاہ ہوراں نوں، پنجابی دے بہت نگھے شاعر، دانشور، سکالر، گائک فرحت عباس شاہ ہوری آن تے اجمل نیازی بارے اپنے وچار سانجھے کرن۔ ایہناں دا سردار منیر نیازی سی، اوہ چلے گئے، لیکن ساڈے سردار ریپلیس ہو گئے۔ اوہ اوتھے خوش نیں جنت دے وچ، اور اسی ایہناں دے سائے دے تلے خوش ہاں۔ اور میں خاص طور تے اج دی اس تقریب وچ پہلے تاں رفعت بابی نوں سلوٹ کراں گا کہ اتنے مشکل آدمی دے نال زندگی گزارنا، ایہہ اصل ایوارڈ دے حقدار اے۔ سارے شاعر، ادیب برادری، کالم نگار، صحافی، اسی مشکور ہاں حکومت دے۔ اور ایہہ لفظ بڑا مشکل اے اس دور دے وچ، ایہہ انج ہی مشکل اے جیویں یزید کولوں سید رہا کرانا مشکل اے۔ دوسرا شکریہ مدثر بٹ ہوراں دا، جیہڑے اپنی زبان واسطے، اپنی اخباراں واسطے، اپنے پورے پنجاب دیاں اخباراں واسطے، کالم نگاراں واسطے، رسالیاں واسطے، جرائد واسطے ہر ویلے لڑدے رہ جاندے۔ میں ایہہ گل دا اعتراف کرنا چاہواں گا کہ اج دا دور ایسا دور اے کہ وڈا آدمی بڑا اوکھیاں تلاش کیتیاں شاید کتے کتے کوئی لبھدا اے۔ لیکن ساڈی خوش نصیبی اے کہ اک وڈا آدمی جیہڑا عہد دا وڈا آدمی اے، اپنے فکر وچ، اپنے علم وچ، اپنی بصیرت دے وچ، اپنی تخلیق دے وچ اک وڈا آدمی ساڈے درمیان موجود اے۔ اللہ تعالیٰ اس وڈے آدمی نوں ساڈیاں نظراں دے وچ پہچانن دی اور اس نوں سمجھن دی، اوہدے گیان دی، اوہنوں جانن دی سانوں استطاعت اور طاقت دیوے اور اس وڈے آدمی دے اکھر، اوہدی فکر توں استفادہ کرن دی سانوں اللہ تعالیٰ توفیق دیوے۔ جناب پروفیسر ڈاکٹر جاوید اکرم ملکرم، اوہ تشریف لیاؤن تے ساڈے نال اپنے وچار سانجھے کرن۔ پروفیسر ڈاکٹر جاوید اکرم ملکرم۔ میرے بھائی اور دوست اجمل نیازی صاحب، بہت کچھ کہا گیا جی، اگے وی کہیا جائے گا۔ میرا خیال ہے میرے توں بہت بہتر لوک کہن والے، سنن والے نیں۔ دیکھیا گیا کہ اک انسان جیہڑا اچھا انسان ہوندا ہے، اوہ اچھا دوست وی ہوندا ہے، اچھا باپ وی ہوندا ہے، اچھا بیٹا وی ہوندا ہے، اچھا خاوند وی ہوندا ہے۔ اور ایہہ چیز اجمل نیازی صاحب دے کردار وچ بھرپور دکھائی گئی ہے کہ میں ایہناں نوں ہر رشتے وچ پرکھیا تے میں ایہہ کہاں گا کہ ایہناں نوں ہمیشہ مریض دے طور تے، تیماردار دے طور تے اوہ کردار میں دیکھیا جیہڑا میرے خیال ہے بہت گھٹ لوکاں نے دیکھیا ہوئے گا۔ اور ہمیشہ ایہہ اک ایس طرح دے کردار چ آئے کہ جدوں وی ایہناں نوں میں دیکھیا، میں اس توں زیادہ متاثر ہویا ایہناں دے۔ بہت شکر گزار ہاں اجمل نیازی صاحب دا کہ ایہناں نے ہر طالب علم دی رہنمائی فرمائی اوتھے، ہر مریض دی حوصلہ افزائی فرمائی اور ہمیشہ سانوں صحیح رستے تے چلنا سکھایا۔ بہت شکریہ۔ گزارش کراں گا بڑے احترام نال محترمہ آمنہ الفت جی، اوہ تشریف لیاؤن تے انتہائی مختصر الفاظ وچ اجمل نیازی ہوراں نوں خراج تحسین پیش کرن۔ محترمہ آمنہ الفت۔ اسمبلی وچ سب کہندے نیں آمنہ الفت بہت اچھا بولدی ہے، آمنہ الفت بہت اچھا لکھدی ہے۔ تے جدوں مینوں ایہہ لوک تعریف کردے نیں نا، تے یقین منو میری تعریف نہیں، ایہہ ایہناں دی تعریف ہے۔ میں اجمل نیازی صاحب نوں پڑھیا، ایہناں دی صحبت وچ مینوں بارہا موقع ملیا سکھن دا۔ تے اج میں گل کراں گی اجمل نیازی صاحب دے حوالے نال تے اک مدثر اقبال بٹ they حوالے نال۔ میرے تن استاد نیں پنجابی دے۔ ابتدائی تعلیم گھر دے ملازم۔ اس توں بعد مینوں پنجابی سکھائی مدثر اقبال بٹ نے۔ تے اس توں بعد سب توں ضروری جیہڑا پارٹ جیہڑا ہیگا سی، اوہ میرے خاوند دا سی، جنہاں دا ناں ناصر ادیب ہے۔ اوہ فلماں لکھدے نیں تے مینوں فیئر کرن واسطے اپنی سکرپٹ دے دیندے سن۔ میں سمجھنی ہاں کہ اجمل نیازی صاحب اوہ شاعر دانشور نیں جیہڑے کہ اپنے ناں دی طرح بے نیاز۔ انسان وڈا اج کل سمجھیا جاندا ہے جیہدے کول وڈی گڈی ہووے۔ وڈا انسان اوہنوں اج دے دور چ سمجھیا جاندا ہے جیہدے کول وڈی کوٹھی ہووے۔ وڈا انسان اوہنوں سمجھیا جاندا ہے جیہدے کول برانڈڈ کپڑے ہون۔ میں سمجھنی ہاں کہ ایہناں چیزاں نال کوئی وڈا نہیں ہوندا۔ میں اجمل نیازی نوں دیکھیا ہے، جنہاں دے نال نہ تے اوہناں کول کوئی بنگلہ ہے، نہ اوہناں دے کول کوئی وڈی گڈی ہے۔ اوہ واقعی وڈے انسان نیں۔ اوہ اینے کو بے نیاز نیں، ایہناں چیزاں توں بالکل اپنے ناں دی طرح بے نیاز نیں۔ تے مدثر اقبال بٹ they حوالے نال جے میں کوئی گل نہ کیتی تے میں کہواں گی کہ ایہہ گناہ ہوئے گا۔ مدثر اقبال بٹ میرے نزدیک اک معصوم انسان، یقین کرو، غریباں واسطے روندیاں دیکھیا۔ مینوں نہیں پتا کسے دے ذہن وچ کی ہے، لوکاں نے خورے کی کی نقشہ پیش کیتا مدثر اقبال بٹ the, خورے کی کی اوہدے بارے چ کہیا، لیکن میں ایہہ دیکھیا کہ ورلڈ پنجابی یونین بنا کے اسی ہر وقت مدثر اقبال بٹ they پچھے پچھے رہے۔ اوہ علم لے کے چلیا تے کامیابی ہوئی تے اسی پنجابی کلچر کمپلیکس بنا لتا۔ اس توں بعد مدثر اقبال بٹ the اخبار وی بند ہو گیا، اوہدا رسالہ وی بند ہو گیا، اوہ نہیں ہاریا، اوہ اٹھ کھلوتا۔ اوہنے بابا فرید ویلفیئر ہاسپٹل دی بنیاد رکھ دتی، اوہ نہیں ڈریا۔ ایہناں نے اوہدے اشتہارات بند کر دتے، اوہدے اخبار بند کر دتے، پیسے پیسے توں محتاج ہو گیا، لیکن اوہ فیر کھڑا رہیا۔ اوہ غریباں واسطے کھڑا ہو گیا۔ اوہ ایسے علاقے چلا گیا جتھے دور دور نہ ہسپتال سی، نہ کوئی دوائی سی، نہ کوئی دور دور کلینک وی نہیں سی۔ اوتھے جا کے اوہنے جناب غریباں دی مدد کرنی شروع کر دتی۔ اسی وی تھوڑا تھوڑا اپنا حصہ لے کے مدثر اقبال بٹ they پچھے پچھے رہے۔ اور ایہہ جس طریقے نال غریب تے مریضاں دے اتھروں پونجھدا پونجھدا ایتھوں تک اج ایہہ اپنی گڈی نوں روکدا لے آیا ہے کہ اج اوہ اک وڈا ہاسپٹل بنن دے نزدیک ہے۔ اوہدے چ تمام مراعات ایہنے اپنی محنت نال پوریاں کیتیاں نیں، کوئی وڈے لمبے چوڑے فنڈز نہیں لتے۔ میں کہنی ہاں کہ مدثر اقبال بٹ میرے نزدیک اک معصوم انسان ہے، درد دل رکھن والا انسان ہے۔ تے ایہو جیہے بندے جیہڑے ہوندے نیں، اوہناں دے کول یقیناً ساری دنیا آ جاندی ہے۔ ایہہ اپنا کاروان آپ بنا لیندے نیں۔ تے میں خراج تحسین پیش کرنی آں سب توں زیادہ کہ بابر اعوان صاحب نے، وڈیاں وڈیاں اج ساڈے لیڈراں نے ایہناں دی اس مقام نوں سمجھیا ہے تے اوہناں نوں خراج تحسین پیش کرن واسطے ایتھے آ گئے نیں۔ میں سمجھدی ہاں انہاں the level تے اگر انہاں دی پذیرائی ہو گئی تے اسی اک بہتر پاکستان دی واقعی بنیاد رکھ لاں گے۔ شکریہ۔ پچھلے دور حکومت وچ پنجابی اخبار و جرائد واسطے 5% کوٹہ طے کیتا گیا سی۔ چوہدری پرویز الہی دے دور وچ، جو دوجیاں صوبیاں وچ اس توں زائد تعداد وچ لینگویج پیپر نوں کوٹہ دتا جاندا ہے۔ لیکن بہت مہربانی پچھلی گورنمنٹ دی کہ اوہناں 5% کوٹہ طے کر دتا پنجابی اخبار و وسائل واسطے۔ ساڈی موجودہ قیادت نے اقتدار دا ایوان سنبھالدیاں ہی اوہ 5% کوٹہ بند کر دتا۔ اور اوہ معمولی جیہا، حقیر جیہا جیہڑا حفظانہ پنجابی اخبار و جرائد واسطے طے ہویا سی، جیہدا نوٹیفکیشن وغیرہ، اوہ 6.5، 3 سال توں بند۔ میں گزارش کراں گا جناب فرخ سہیل گوندیا نوں، تشریف لیاؤن تے ساڈے نال اپنے وچار سانجھے کرن۔ اچی کوئی کہندا ہے کہ جیہڑا نچنا نہیں جاندا، اوہ لڑنا وی نہیں جاندا۔ ایہناں نوں میں لڑدیاں ویکھیا، جس ویلے پرویز مشرف دی آمریت دی انتہا سی۔ ایہناں نوں کڈھ کے، کالم نوں جیہڑا نا سخت لکھے، کڈھ کے باہر سٹیا۔ ایہناں نے مینوں اپنا دوست ہون دے ناطے، چھوٹا بھائی ہون دے ناطے فون کیتا، میں کی کراں؟ میں کہیا، رستہ کڈھ نا۔ اس ویلے جناب اسر خان صاحب دے صاحبزادے وزیر سن۔ میں کہیا، رستہ کڈھ نا۔ کہندا، نہیں، کجھ ہور دسو۔ میں کہیا، ہور کی ہو سکدا؟ کہندا، کجھ ہور لڑائی دسو، کنج کیتی جائے۔ ایہہ نیں ڈاکٹر اجمل نیازی، ایڈا آسان نہیں ہوندا۔ اج دی تقریب دے اندر جیہڑے لوک بیٹھے نیں، ایس گل دی دلیل ہے کہ ڈاکٹر اجمل نیازی انڈیجنس دانشور ہے، اور کریڈٹ ایہناں دے تمغہ امتیاز دا اس حکومت نوں جاندا ہے۔ پاکستان دے عوام دی تاریخ دے دانشوراں چ ڈاکٹر اجمل نیازی سرِ فہرست ہے، اور ایڈا آسان نہیں ڈاکٹر اجمل نیازی بننا۔ پاکستان، اک جدید پاکستان بن سکدا ہے اگر ایتھے ڈاکٹر اجمل نیازی جیسی فکر عام دانشوراں چ ہو جائے۔ اور میں اکثر کہنا، کاش ساڈے انٹلیکچوئل چ انٹلیکٹ آ جائے، جیہڑا کہ نہیں ہے۔ شکریہ۔ میں گزارش کراں گا بڑے احترام نال جناب ارفاق قریشی نوں کہ انتہائی مختصر خطاب واسطے، جیہڑا روایت توں ہٹ کے۔ میانوالی چار نیازی بڑے مشہور ہوئے۔ اک نیازی صاحب اوہ سن جنہاں دے بارے چ اسی آپ ویکھیا تے نہیں، لیکن اسی سنیا اور بعد وچ پڑھیا کہ 1954 جدوں مارشل لا لگا پنجاب وچ، تے اوہناں دے گرفتاری دے احکامات جاری ہوئے تے اوہ اک مسیت وچ وڑ گئے تے اس توں بعد اگلے دن اک دیگ وچ وڑ کے، داڑھی شاڑھی اپنی منا کے، دیگ وچ وڑ کے تے دیگ دے ذریعے اوہ فرار ہوئے۔ دوسرے نیازی نوں اسی آپ ویکھیا کہ بڑا اپنے آپ نوں ٹائیگر کہندا سی اور مشرقی پاکستان دے وچ جو بہادری اوہنے وکھائی، اوہ ساڈے سارے دے سامنے ہے تے ساڈی تاریخ دا اک حصہ ہے۔ تیسرے نیازی صاحب سیاستدان نیں، اوہ وچارے ساڈے ورگے مڈل کلاس they آدمی نیں تے بس ایدھر اودھر چلدے پھردے رہندے نیں، کدی ایس پارٹی تے کدی اوہدی تعریف تے کدی اوہدی تعریف۔ لیکن اک نیازی ہور ہے جیہدا ناں ہے اجمل، محمد اجمل نیازی۔ میں اس محمد اجمل نیازی نوں 1969 توں جاننا، جدوں ایہہ پڑھدا سی تے ایہدی داڑھی شاڑھی کوئی نہیں سی ہوندی تے نہ ایہدے پچھے پٹے ہوندے سن۔ میں انتہائی احترام نال گزارش کراں گا اج دی تقریب دے دولہا جناب علامہ ڈاکٹر اجمل نیازی ہوراں نوں، اوہ تشریف لیاؤن۔ تے تمام دوستاں اگے گزارش ہے کہ اوہناں دا بھرپور استقبال کیتا جائے۔ ایتھے کہیا گیا کہ غالباً فرحت بادشاہ نے کہ جی ہر کامیاب آدمی دے پچھے اک عورت ہوندی ہے، پر اوہ عورت بی بی نہیں ہوندی۔ لیکن مینوں اس گل دا اعتراض ہے کہ ایہہ بالکل درست ہے، جس طرح فرخ نے کہیا کہ جس طرح میری زندگی دا انداز سی، میری بیوی رفعت توں بغیر شاید کوئی عورت میرے نال گزارا نہیں سی کر سکدی۔ ایہہ خود وی پٹھانی ہے۔ زمین کہندی اے کہ پہلے توں گھر آندا نہیں سیں تے ہن گھروں جاندا نہیں۔ تے ایہہ درست اے کہ ہر کامیاب مرد دے پچھے اک عورت ہوندی اے، پر اک ناکام مرد دے پچھے کئی عورتاں ہوندیاں نیں۔ مدثر اک غنیمت آدمی اے۔ میں سمجھدا کہ اوہناں دے بارے جتنیاں گلاں کیتیاں گئیاں، اوہ بالکل برحق نیں۔ اور میرے تے تاں اوہ زیادہ مہربان نیں۔ اور مینوں علامہ کہندے نیں، حالانکہ میں جاندا کہ کتنا علم میرے پاس اے۔ اور میں دعا کردا رہندا کہ کدھرے علامہ علامہ کہندا، مینوں علامہ نہ کہنا شروع کر دین۔ لیکن مدثر میرے نال بہت پیار کردے نیں، بہت محبت، اور ایہہ تقریب وی مدثر اقبال دی محبت اے۔ خواتین و حضرات، میں اک ایسا آدمی ہاں کہ جیہڑا ادھی رات توں بعد ٹٹدے ہوئے ستاریاں نوں پسند کردا۔ مینوں کجھ پتہ نہیں کہ ڈاکٹر بابر اعوان نوں میری کیہڑی ادا پسند آئی کہ ایہناں نے ستارۂ ممتاز واسطے اک انیشیٹو کیتا اور فیر حکومت پاکستان نے مینوں دتا۔ میں زندگی دا اک رستہ انتخاب کیتا تے اس رستے تے جو کجھ مینوں اوکڑاں آئیاں، مشکلاں آئیاں، اوہ میں برداشت کیتیاں۔ تے اللہ دی قسم اے، مینوں زر اور تاج و تخت اور جاہ و جلال وچ کوئی کیفیت نہیں ملدی۔ میں اک اندر دا آدمی ہاں، میں صوفی آدمی ہاں۔ جیہڑی محبت لوکاں دی اکھاں چ میرے بارے ہوندی اے، جیہڑی عزت ہوندی اے، اور میں کسے جگہ تے موجود ہوواں تے وڈے وڈے لوکاں کول کوئی دوست نہیں جاندے، سارے میرے کول آندے نیں۔ تے ایہہ سب توں بڑا اعزاز اے۔ میں سمجھدا کہ ستارۂ امتیاز اس حکومت نے دتا مینوں اور میں اوہنوں قبول کیتا۔ میں سمجھدا کہ ایہہ اچھی گل اے اور مینوں اس گل دا وی اعزاز اے کہ اک جمہوری حکومت، سیاسی حکومت وچ مینوں اعزاز ملیا اے۔ بہت شکریہ ڈاکٹر اجمل نیازی صاحب، بہت خوبصورت گلاں ہوئیاں۔ اج دے اس اکٹھ جیہڑا کہ پنجابی اخبار و جرائد ولوں سی، اوہدے چ جیہڑی منگ اسیں کیتی اپنے پنجابی سپتر توں، اوہدی تعمیل 2 منٹ بعد ہو گئی۔ مینوں سیکرٹری انفارمیشن the phone آیا کہ بابر اعوان تے محترمہ فردوس عاشق اعوان دے حکم دے مطابق اسیں پنجابی اخبار و جرائد نوں اونے اشتہار دیواں گے جنے پنجاب گورنمنٹ نے بند کیتے ہوئے۔ میں بہت مشکور تے ممنون ہاں وفاقی حکومت دا، اوہناں دے نمائندے بابر اعوان دا، اور میں انتہائی احترام نال پنجاب دے سپتر نوں دعوت دیاں گا، تشریف لیاؤ تے ساڈے نال اپنے خیالات سانجھے کرو۔ بابر اعوان۔ پنجاب دے سوچن آلیو، سمجھن آلیو، کہن آلیو، بولن آلیو، السلام علیکم۔ میں رات نوں ملن واسطے گیا اس قیدی نوں تے میں اس نوں دسیا، میں کہیا ایہہ ساڈا پروگرام اے اور اس وچ 2000 توں زیادہ لوک آ رہے نیں اور اسلام آباد وچ 100 توں زیادہ اس وچ ایمبیسیاں دے نمائندے آئے۔ ایہہ بندہ تے دیکھیے، اوہدی گل تے سنیے، ایہہ کون اے جیہڑا 8.5 سال توں بند اے، نسی نہیں جا رہیا؟ اور اس سٹیج اتے جنہاں لوکاں نے بیٹھن دی جرأت کیتی، اوہناں چ اک دنیا چ موجود نہیں ہن۔ میں اوہناں نوں خراج تحسین وی پیش کرنا، اوہناں نوں فیر یاد کرنا چاہنا اس مجلس وچ۔ اوہناں دا میں ناں وی لواں گا، اس توں پہلے میں اوہناں دی بخشش اور مغفرت دی دعا کرنا۔ نوابزادہ نصراللہ خان اور دوسرا سی ڈاکٹر اجمل نیازی۔ ایہہ اوہ سرزمین اے پنجاب، ایہہ اوہ سرزمین اے جیہڑا فوڈ باسکٹ سمجھیا جاندا اے، ایشیا the food basket. اس دے اندر میں اللہ تعالیٰ دا فضل و کرم سمجھنا واں اس نوں، میں داتا دی نگری دا فیض وی سمجھنا واں۔ اور میں اس گل نوں اپنے محنت کشاں دی، جیہڑے ودھ ہن تے کھاندے گھٹ ہن، اوہناں دی محنت دا میں ثمر وی سمجھنا، اوہناں دے خون اور پسینے دی میں اس نوں کمائی وی سمجھنا، تے میں اللہ دی مہربانی نال اوہناں چ شامل ہاں۔ مینوں ایہہ دسو، کیا کوئی روٹی نہ ملن دی وجہ نال تہاڈے سامنے تڑپ کے مریا؟ پوری دھرتی دے اندر، اس پورے ریجن دے اندر اسیں بہت بہتر ہاں۔ اللہ تعالیٰ دا بڑا کرم اے، بڑا فضل اے اس دھرتی ماں دا ساڈے اتے۔ اس لئی میں اوہناں نوں درخواست کرنا چاہنا، جنہاں نوں کدے کرے وچ لوک سائیکلاں پکڑ کے دوڑ پون۔ کجھ رحم کرو اس دھرتی تے۔ ایہدے قیدو نہ بنو، ایہدے چاہن والے بنو۔ اور میں ایہہ گل وی کہنا چاہنا اور کھل کے کہنا چاہنا کہ عوام توں خوف زدہ ہون والیاں قوتاں نوں تیار رہنا چاہیدا ہے کہ عوام دے حق عوام نوں دتے جان گے۔ اج، کل، پرسوں اس تے بحث تے کیتی جا سکدی ہے، لیکن عوام دے حقوق توں کوئی اکھاں نہیں چرا سکدا۔ میں تن گلاں کرنا چاہنا اس حوالے نال۔ پہلی گل، ایہہ کتھوں the good governance ہے، بلکہ ایہہ کتھوں the governance ہے اور ایہہ کتھوں دا انصاف ہے کہ اس ملک دی سب توں وڈی بولی بولن والیاں دے اخباراں نوں اشتہار نہ لبھن؟ اور ایہہ کتھوں دا انصاف ہے، نال میں کہیا، کہ آلوآں دے ریٹ اتے تے نوٹس ہووے، لیکن پنجاب دے سارے پنجابی اخبار مر جان، پنجاب دے سارے پنجابی رسالے رل جان، پنجاب دے سارے 350 اور پنجاب دے سارے، میں اوہناں نوں کامے نہیں کہندا، ایتھے لکھیا ہے، میں اوہناں نوں لکھاری کہنا۔ میں اوہناں دی وی عظمت نوں سلام پیش کرنا۔ میں اوہناں نوں محنت کش کہنا۔ اوہناں تے پابندی ہووے، میرے تے پابندی لاؤ۔ میرے اتے تسی اک جسٹس نوں مارن دا مقدمہ وی بنایا سی، بناؤ۔ میرے اتے تسی فتوے دینا چاہندے ہو تے دیو۔ میرے اتے تسی لاہور وچ اج وی پنجاب اسمبلی دے اندر بڑی گل ہوئی، میرے پوسٹر پھاڑو، میرے بینر پھاڑو، میریاں تصویراں پھاڑو، لیکن اک گل یاد رکھو، اک گل یاد رکھو، ایہہ لوک سرمایہ داراں دا پاکستان نہیں مندے، جاگیرداری دا پاکستان نہیں مندے۔ ایہہ لوک کارپوریٹ پاکستان، سیاسی طور تے یرغمال شدہ پاکستان، ایہہ منن والے لوک نہیں ہن، ایہہ دھرتی اوہ نہیں ہے۔ لیڈر صاحب ایتھے ہن پنجاب اسمبلی دے، میں ایہناں دا وی تخلص رکھیا ہے محتسب اعلیٰ پنجاب۔ ایہناں نوں وی میں کہہ رہیا تہاڈی طرفوں انشاءاللہ کہ کل ہی ایہہ صوبائی اسمبلی دے اندر مطالبہ کرن کہ پنجاب دے اخباراں تے رسالے تے لکھاریاں دے، اوہناں دے سارے اداریاں دے اشتہار کھولے جان اور اوہدے نال ہی پنجاب وچ انتخابات کرائے جان طالب علم یونیناں دے۔ اسی چاہندے ہاں ہور اجمل نیازی پیدا ہون۔ ملاں ملوانے سب علم والے، پنڈت پوتھیاں پڑھ پڑھ گیان مر گئے۔ قارون بادشاہ قبراں پٹا ای دتیاں، اوہ وی دولت دا کر کر سامان مر گئے۔ اور رہسی رب دا نام غریب چندہ، حاکم حکم کر کر بے نشان مر گئے۔ جی عوام۔